ہاں جی نونی صاحب، تہاڈیاں کنیاں رائے نیں؟ استاد جی، میریاں وی دو ای نیں جداں۔ دو رائے؟ ہاں جی۔ یعنی دو تے توں وی سمجھدا کہ یا آہ سکدا یا آہ سکدا۔ پہلی کیہڑی اے؟ پہلی ایہہ کہ ایلومینیم اک ملک ہیگا وا، اوتھے ٹھنڈے علاقے والی سائیڈ تے۔ ہیگا، ہیگا، یورپ چ آؤندا۔ یورپ چ آؤندا ایلومینیم۔ اوتھے ہنیری بہت چلی اک دن۔ اوہو، اچھا۔ اینی ہنیری چلی کہ درختاں دے پتے استاد جی ٹٹ بھج کے نا محلیاں دیاں گلیاں محلیاں چ آ گئے، سڑکاں تے آ گئے۔ آہو۔ اینی ہنیری چلی۔ اوہ اندروں اک مائی لنگھی، بابے نے پچھیا کہ کدھر چلی ایں؟ کہندی باہر جھاڑو دے آواں، پتے بہت کھلر گئے نیں۔ صفائی کر۔ صفائی کراں۔ اوہنے ایداں کر کے جھاڑو پھڑیا، نال بالٹی پھڑی کہ ایہدے وچ پتے پاؤنے۔ اوہ باہر اپنے گیٹ تے آئی تے واہوا 15-16 منڈے اک دوسرے نال شغل میلہ لاؤن ڈئے۔ واہ۔ چیزا کرن ڈئے اک دوسرے دا۔ اوہ پتے اکٹھے کر کے اندر گئی آ تے بابے نے کہیا، "آہ باہر کاہدا شور آ؟" کہندی، "باہر ویہلے ٹہلن ڈئے آ۔" ویہلے؟ ویہلے ٹہلن ڈئے۔ ویہلے ٹہلن ڈئے۔ ہاں۔ ویہلے ٹہلن ڈئے آ۔ ہاں، ویہلے ٹہلن ڈئے۔ واہ۔ اوہنے کہیا، "ایہہ کی؟" کہندی، "ویہلے ٹہلن ڈئے۔" کہندا، "کی؟" کہندی، "ویہلے ٹہلن ڈئے۔" اچھا، ایہہ ہو گیا، ہن سال بعد کیوں منا رہے نیں ویہلے ٹہلن ڈئے نوں؟ اوہ بابا، اوہ ہر سال جدوں استاد جی اوتھے اک ہنیری ہوندی اے، جدوں۔ کتھے؟ اوتھے ایلومینیم ملک چ۔ ایلومینیم چ؟ ہاں جی۔ بڑا اچھا ملک آ جی۔ چاول بڑا مشہور اوتھے دا۔ ہاں جی۔ اچھا، فیر؟ اوہ فیر بھائی ہنیری چلدی اے ہر سال، مطلب 14 فروری نوں۔ ہر سال ہنیری بندہ لیندی آ۔ اوتھے ہنیری چلدی آ، اوہ کہندے اج کی دن آ؟ کہندی ویہلے ٹہلن ڈئے۔ ہاں۔ یار توں دوجی دس کی رائے؟ دوسری۔ دوجی استاد جی ایہہ آ کہ اک خان صاحب سیگا شنگریلا دا۔ شنگریلا دا؟ اوہناں دا تے کیچپ نہیں ہوندا۔ شنگریلا دا خان صاحب سی اک۔ اوہنوں مٹھا بہت پسند سی۔ اچھا۔ اوہ ماڑی جیہی ایتھے چینی رکھ کے نا وائلن وجاؤندا سی۔ چینی رکھ کے؟ ایتھے موڈھے دے ایدھرلی سائیڈ تے چینی دا اوہ رکھدا، ایں کر کے تے ایں وجاؤندا سی۔ بڑی دنیا اوہنوں سندی سی۔ واہ۔ اوہ کہندے، "جے تسیں سنو آواز آندی ٹیں، ٹیں، ٹیں۔" اوہ ویلنٹائن ڈے مناؤن لگ گئے۔ مناؤن کاہتوں لگ پئے، وجہ؟ اوہ کھِج جاندا سی لوکاں تے بڑا۔ نہیں، مطلب ایسا کی سی بئی سال بعد اوہی دن مناؤن لگ پئے؟ اوہدے نال ہویا کی سی؟ اوہ سٹیج ٹٹ گیا سی۔ ہیں؟ سٹیج ٹٹ گیا سی تھلے والا۔ اوہ 15-16 منزلاں تھلے ڈگ گیا۔ ایڈی چھیتی ٹٹدا نہیں سٹیج، جیڈی چھیتی توں توڑدا۔ نہیں، نہیں، اتلی منزل تے گا رہے سی۔ توڑیا توں سٹیج۔ اتلی منزل تے گا رہے سی، سٹیج ٹٹا، تھلے ڈگے، کھوتیاں والے لنگھن ڈئے سی، مردے مردے اوہناں نوں کہہ گئے۔ اچھا، ایہہ تیرے کھوتے والا ہر جگہ تے پھر رہیا۔ سر جی، بیسیکلی ایہہ اچھا سر جی، بیسیکلی ایہنوں میں ویلنٹائن دا پچھیا، توں میرے نال ای، سر جی، ایہہ سر، آہ پچھے کر کے دیکھنا تہانوں، اوہدی لک چیک کرنا دی، لچک چیک کرنا پوری۔ قسمے ذرا پچھے کر کے دوبارہ لا، ذرا پچھے کر کے۔ کلوز کر کے ذرا ایہدی لا، سر جی دیکھنا ذرا اک۔ سر جی، بیسیکلی ایہہ حالانکہ قسم والی گل اے، ایداں دا کوئی کنٹینٹ نہیں ہو رہیا، اوہدے اندروں کوئی نکلی اے اوہدی اپنی کوئی، اک اوہدا اپنا ذاتی کوئی فعل سی۔